دے والد عبدالعزیز دے نال ہوئی تے حضرت فاروق اعظم فرماتے سن کہ اے جڑی میری پوتی ہے نا لیلا، اے دے وچوں میری اولاد ہوئے گی، یعنی میرا نواسا ہوئے گا، میری چونکہ بیٹی ہے پوتی ہے، اے دے وچوں میرا نواسا پر نواسا ہوئے گا۔ اللہ ایسا او نوجوان بنائے گا، اللہ اس نوجوان نو جدوں خلافت بادشاہت عطا فرمائے گا، ظلم نو ختم فرما دے گا، دنیا دتے عدل دا رواج پا جائے گا اور ظلم ختم کر دے گا۔ تے عبداللہ بن عمر روز پھر دعاواں کرتے سن، یا اللہ او جیدیاں گلاں میرا باپ عمر کردہ گیا ہے، یا اللہ میں نے او دی چھتی زیارت کروا دے، میں ویکھاں تے صحیح اور جڑا کیڑا ہے جڑا دنیا دوتے عدل اور انصاف دا بول بالا کرے گا، او میں جنے دی زیارت تے کراں۔ چنانچہ اینا کو عدل اور انصاف تسی جان دے بنو امیہ دے ناخلف حکمران مروان عبدالملک ولید بن عبدالملک اور دیگر جڑے حکمران نے، انہوں نے کتنا دنگا فساد کیتا، یزید نے کتنے قبیح کم کیتے، کتنے جرم اور ظلم کیتے، مگر عمر بن عبدالعزیز دے بے شک یہ چاچے تھے بابے نانے دادے سن، لیکن آپ نے انہوں دے سارے اے ظلم ختم کیتے، دنیا دیتے انصاف پیدا کیتا، اور 2.5 سال دے اندر آپ نے اتنے کم کیتے کہ جس دن حضرت جناب عمر بن عبدالعزیز خلیفہ بنے ظہر دی نماز ٹائم، آپ نو دکے نال جدو خلیفہ بنا دیتا گیا، آپ ممبر دیتے کھڑے ہوئے، آپ نے فرمایا لوگو میں خود بنیا نہیں، میں نے تجھا دکے نال خلیفہ بنایا، منتخب کیتا، سنو آج خلیفہ میں بن گیا، بادشاہ میں بن گیا، لہٰذا امر بھی میرا چلے گا، تے میرا ذاتی امر نہیں ہوئے گا، میں بھی جیڑا امر کراں گا، یا تے اللہ دے قرآن بھی چو کراں گا، یا مدینے والے محمد دے فرمان بھی چو کراں گا۔ اگر میں اللہ دے قرآن مدینے والے دے فرمان دے مطابق امر کراں تے میں نے تسی خلیفہ رکھنا، نہ کراں تے میں نے فوراں چھوڑ دینا، میری بیعت توڑ دینا۔ اور یاد رکھو جنہاں نے غریباں دیاں زمیناں نہ حق کھائیاں نے، غصب کیتیاں نے، قبضہ کر کے بیٹھے نے، اور جنہاں کو نہ حق مال و دولت موجود ہے، سارے کٹ کے ایک رات دی مہلت دینا، میرے دروازے دوتے بیت المال دے بوئے دوتے لیا کے رکھ دے وہ۔ آپ نے ادھر زور دی نماز پڑھ کے اعلان کیتا، اگوں فجر دی اذان تک لوگاں نے ہیرے بھی لیا کے بوئے تے رکھ چھڑے، لوگاں نے چاندی بھی لیا کے بوئے تے رکھ چھڑی، لوگاں نے جواہرات سونے اور دینار دراہم لیا کے بیت المال دے دروازے دوتے رکھ دیتے۔ لوگ آتے ہیں جی تبدیلی آ نہیں سکتی، بڑا کم اوکھ ہے، میں کہا جنے تبدیلی آ سکتی ہے، مگر حکمران بھی تے عمر بن عبدالعزیز ورگا ہوئے نا۔ اگر عمر بن عبدالعزیز ورگا حکمران اللہ سن عطا فرما دے تے رات دے ویچی تبدیلی آ سکتی ہے۔ سارے آپ کو اللہ سن ایسا حکمران عطا فرمائے، بولو آمین، اونچی بولیے آمین۔ حضرات گرامی قدر اتنا عدل و انصاف کہ حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام آپ دی عدل و انصاف دیا گلاں فرمان دی ہوندے سن، آپ فرمان دے سن کہ میں اکوئی بنو امیہ دی اندر انج دا انصاف پسند بندہ ویکھیا، جڑا انصاف کرنے لگ دے، کوئی فیصلہ کرنے لگ دے، انہوں کسے بندے دی ملامت دا ڈر نہیں، کسے بندے دی مخالفت دا ڈر نہیں، اللہ دے قرآن دی تعمیل کر دے، میرے نانے محمد دے فرمان دے حکم نو سامنے رکھ کے فیصلہ کر دے، اتنا عادل، اتنا عدل اور انصاف کہ آپ دے زمانے دی اندر شیر اور بکری کٹھے پانی پیندے سن، شیر اور بکری کٹھے پانی پیندے سن۔ بلکہ میں ایک واقعہ ایڈ کر دینا، حلیات الاولیاء دے وچوں میں پڑھیا، اور خلفاء اور تاریخ الخلفاء دے اندر جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے بھی نقل کیتا کہ ایک بندے
نے ہزاروں بھیڑاں تے بکریاں رکھیاں سن اس بندے نے انہاں بکریاں دی راکھی واسطے بھیڑیے رکھ لے ایک بندہ ملن واسطے آیا او دی وادی دے اندر انہیں ویکھیا آکھن لگا کرما والے تو سارے کتے پال رکھے نے یہ 100 کتا کا دے لئی رکھی او بول کے آکھن لگا کتے نہیں اے بھیڑیے نے او بندہ آکھن لگا اے بھیڑیے تے بکریاں تے بھیڑاں دے وچ کیا انہاں نوں نقصان نہیں دیندے او بندہ اگو بول کے آکھن لگا آن والے پرانے آن والے مہمان تینوں پتہ نہیں ساڈا حکمران کون ہے ساڈا حاکم عمر بن عبدالعزیز ہے او اللہ تو انیاں کو دعاواں کر دے دن رات التجاواں کر دے او آندا یا اللہ اگر مینوں خلافت دیتی انہاں کو عدل و انصاف قائم کر دے کہ کسی چڑیا نو تکلیف نہ آوے کسے طوطے تے کبے نو تکلیف نہ آوے کسے پرندے تے درندے نو تکلیف نہ آوے میں جان بوجھ کے جدو دیا خلیفہ ٹھہرے نے جدو دیا ساڑھے خلیفہ بنے نے ایک سا بھیڑیا میں جان بوجھ کے بھیڑا بکریاں دی رکھوالی واسطے رکھی ہے ایک کوئی بھی تکلیف نہیں دے سکتے جنی دیر عمر بن عبدالعزیز زندہ نے اونی دیر سانو ڈاری کوئی نہیں مگر جدو آپ کا انتقال ہو گیا پھر اللہ جانے کی بنے گا چنانچہ چند دینہ تو بعد عمر بن عبدالعزیز دا انتقال ہو گیا ادھر ایک بیڑیے نے او دی ایک بیڑ نو چیر پھاڑ کے رکھ دیتا بندہ سمجھ گیا آج عمر بن عبدالعزیز دنیا تے نہیں رہے آج آپ دا انتقال ہو گیا انہاں کو آپ نے عدل و انصاف دنیا دوتے قائم کیتا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ تقریباً 50 سال برسرے منبر گالیاں دیتیاں جاندیاں سن بنو امیہ دے نا خلف حکمران مروان اور دیگر حکمرانہ نے سارے خطیبانوں مول خرید لیا تقریباً 60,000 ممبران دیتے 60,000 مولوی خطبے جمعے دے دے سن مولا علی المرتضی گاڑاں دے سن حضرت علی المرتضی نعوذ باللہ بکواس کر دے سن جنہ چر علی نو بکواس نہیں سن کر لیں دے اونی دیر اونا دی تقریر مکمل نہیں سی ہوندی لیکن جدو عمر بن عبدالعزیز خلیفہ بنے آپ نے سارے گورنرانو اکٹھیاں کیتا کھانا کھلا کے آپ نے فرمایا لوگو میری بیٹی جوان ہے میں اپنی بیٹی دا رشتہ کرنا چاہنا میں نو کوئی دسو میں کی دینا رشتہ کرا کسی نے آکھا جی فلاں دینا کسی نے آکھا فلاں گورنر دے بیٹی دینا کسی نے آکھا فلاں رئیس زادے دینا لیکن عمر بن عبدالعزیز ویکھو کیڑی دنائی دے مالک آپ نے فرمایا میں نو کوئی بھی گورنر چنگا نہیں لگدا میں نو کوئی مسلمان چنگا نہیں لگدا میں تے فلانے عیسائی دے نال فلانے چوڑے دے نال رشتہ کرن لگا سارے گورنراں دے کان کھڑے ہو گئے آکھن لگے خلیفہ وقت دی بیٹی آوے تے کسے غیر مسلم دے گھر جاوے کسے چوڑے دے گھر جاوے سانو منظور نہیں عمر بن عبدالعزیز ممبر دے اتے اٹھ کے کھڑے آ گئے آپ نے فرمایا اج میں تواڈے سامنے خلیفے دے طور تے موجود ہاں توانو برداشت نہیں کہ خلیفہ وقت دی بیٹی آوے تے کسے چوڑے دے نال او دا نکاح کرنا توانو گوارا نہیں ہن تسی دسو نبیاں دے نبی دی بیٹی آوے امام الانبیاء اچھی بول سبحان اللہ امام الانبیاء دی بیٹی آوے فخر الانبیاء دی بیٹی آوے سید الانبیاء دی بیٹی آوے تے بیٹی بھی الفاطمہ تو سیدہ تو نساء العالمین بیٹی بھی جڑی کائنات دیاں عورتاں تو سب تو زیادہ فضیلت والی ہے میں تواڈے تو سوال کرنا اگر میری بیٹی کسے چوڑے دے نال تسی نہیں بیان دیندے مینوں دسو ہن علی دے بارے تواڈا کی خیال ہے ہن
علی دے بارے تسی کی بول دیو؟ سارے گورنراں دے سارے جھک گئے. آپ نے فرمایا اج تو بعد خبردار کوئی بندہ حضرت علی نو بکواس کرے, کوئی بندہ حضرت علی نو گالی بکے, جڑا علی المرتضی نو بکواس کرے گا او دا سر میں قلم کراں گا, میں مرید ہاں علی دا, میں مرید ہاں, اونچی بولو, میں مرید علی دا, میں مرید, میرا پیشوا علی ہے, میرے پیر دا سوالی, دنیا دا ہر ولی ہے, میں مرید. میں تواڈے واسطے دعا کرن لگا, اللہ میں انہاں دے تے راضی ہاں, اے تیرے محبوب دے محبوب علی دا ذکر بڑے سونے طریقے نال کر دینے پہ, تے میں بھی اپنی توفیق اپنی بساط دے نال تیری عطا کیتی توفیق دے نال بڑا سونا ذکر پیا کرنا وا. اے اللہ اج راتی جدو چار پائیاں تے سو جائیے, ساڈی اکھاں دے بوئے بند آ جان, نصیباں دے بوئے کھل جان, سانو جناب علی دی بھی زیارت نصیب ہو جائے, علی دے نبی دی بھی زیارت نصیب ہو جائے. سارے مل کے پڑھو, میں مرید ہاں علی دا, میں مرید دا, میں مرید ہاں علی دا, میرا پیشوا علی ہے, میرے پیر دا سوالی, دنیا دا ہر ولی ہے, میں مرید. آپ نے فرمایا ہن دسو علی دے بارے تہاڈا کی خیال؟ اگر میری بیٹی کسے چوڑے دے گھر نہیں جا سکتی, جنہوں نبی پاک نے اللہ دے آکھن تے بیٹی دا نکاح کیتا, اس علی نو گاڑا کیوں کٹ دیو, اس علی نو بکواس کیوں کر دیو؟ میں توانو چیلنج کرنا وا, کائنات دی اندر اس گھرانے جیسا مینو گھرانہ بخاو. اللہ اللہ نبی کا گھرانہ, یہ گھرانہ وراء الورا ہے, اللہ اللہ نبی کا گھرانہ, اللہ اللہ نبی کا گھرانہ, یہ گھرانہ ہے, اس میں حسنین ہے فاطمہ زہرا, اس میں حسنین ہے فاطمہ زہرا, اس میں مولا علی مرتضی ہے. پھر ایک باری پڑھ لو, اللہ اللہ نبی کا گھرانہ, اللہ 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 نبی کا گھرانہ, یہ گھرانہ وراء الورا ہے, اس میں حسنین ہے فاطمہ زہرا, اس میں حسنین ہے فاطمہ, اچھی بولو, اس میں حسنین ہے زہرا, اس میں حسنین ہے فاطمہ زہرا,
اس میں مولا علی المرتضی ہے۔ اچھا ایک لفظ اسی بولنے حضرت علی دا جدو نام لویدہ ہے آکھیدہ کرم اللہ تعالی وجہہ آکھیدہ نا کرم اللہ وجہہ آکھیدہ نا ایدہ کی مطلب ہے؟ اے جڑا مروان سی نا مروان انہیں اے روش پائی سی یزید تو بعد اے خلیفہ بنے یزید دے بیٹے جناب معاویہ تو بعد اے یزید دا بیٹا معاویہ جڑا بڑا چنگا بندہ سی اہل بیت دا حوبدار سی خیر پھر کسی بڑے گل کریں گے اگلی گل کر سنو مروان بنیا خلیفہ بادشاہ بنیا انہیں اعلان کیتا ہے جیڑا خطیب ممبر تے بہ کے جنیاں گاڑاں حضرت علی المرتضی نو بکے گا انہیں وظیفے دیتے جان گے آکھو استغفر اللہ تو پھر انج ہوندا رہے پیسے مل دے سن بکواس ممبر دے اتے کھڑے ہو کے لوگ کر دے سن بلکہ ایو مروان اے عید دا خطبہ دین واری پہلے تقریر کردہ ہمتا سی تے لوگ پھر اے دے خطبے نو چھوڑ گئے سن بھئی حضرت علی المرتضی نو گاڑا کٹ دے انہیں پھر بعد تقریر رکھ لئی لوگاں نو ورگلان آستے انہیں پھر اس ٹائم گاڑا کرنی ہے کئی صحابہ نے اے دے پھر جھگڑے بھی ہوئے کئی صحابہ نے انہیں شہید بھی کروایا ایسے معاملے دے اندر اے پھر لفظ بلواندہ بھی سی تے بولدہ بھی سی میں تو ان سمجھانا اس تے بولن لگا ورنہ کدی بھی نہ بول رہا جدوں ہی حضرت علی المرتضی دا نام آنا اونج بھی گلاں باتاں ایسا کھڑا کرنا سبد اللہ ایک باری سارے اے لفظ میرے نہ بولو نعوذ باللہ میں ان لفظ جڑا بولاں گا تسی اگوے بولنا کی بولنا ہے نعوذ باللہ اس بولنا کرنا سبد اللہ تسی آکھو نعوذ باللہ اے سبد اللہ دا کی معنی ہے اے دا معنی اے بے کہ علی اللہ اے دے چہرے نو کاڑا کرے نعوذ باللہ مطلب کی لعنت ہوئے علی دوتے نعوذ باللہ من ذالک اے دے اظہار کرنے جدوں عمر ثانی حضرت عمر بن عبدالعزیز بیٹھے نا خلیفہ بن کے آپ نے پھر اے دے مقابلے دے اندر لفظ لیاندہ آپ نے فرمایا جدوں علی دا نام آوے سوّد اللہ نہیں کرم اللہ وہ اندہ سی سوّد اللہ وجہہو اللہ علی دے چہرے نو کاڑا کرے آپ فرماتے سن اے دی بکواس نو ختم کرو کرم اللہ تعالی وجہہو اکے بھی علی دا چہرہ بڑا عزت آڑے اللہ مزید عزت دے وے علی نو آج مروان دا تذکرہ ہے ہی کوئی نہیں جدو ہی نام ہوتا ہے تو لعنت دے نام نال نام ہوتا ہے لعنت اللہ علیکم اے دشمنان اہل بیت لیکن جدو میں علی دا نام ہوتا ہے رحمت والا نام ہوتا ہے تے جدو ہی عمر بن عبدالعزیز دا نام ہوتا ہے تے لوگ خلیفہ راشد کہہ کے پکار دینے آو حضرات گرامی قدر ایک گل ٹائم بالکل تھوڑا حضرت جناب عمر بن عبدالعزیز دی حضرت علی دینا محبت ہی بیان کر دینا اتنی محبت علی المرتضی دینا ایک بندہ سی ہوتا نام ہے یزید بن عمر بن مورق مکہ دا رہنے رسی وہ اندھا میں ملک شام دی اندر گیا عمر بن عبدالعزیز بیت المال دی اندر تشریف فرما یعت الناس آپ لوگوں نے ہدیے عطا پہ فرما دے سن ہدیہ تقسیم فرما رہے سن یزید بن عمر بن مورق اندھا میں بھی جا کے کتار وچ کھڑا ہو گیا بادشاہ وقت تھا چلو جیڑا اللہ بجائے لے لینا جدوں آندے نے میری واری آئی تے عمر بن عبدالعزیز نے میری ولوے کیا مینو وے کیا کھن لگے بمن انتا تو کانے
تے کتھوں آیا آکھیا میں مکے وچوں آیا تے میں قریشیاں آکھن لگے من ای قریش قریش دی کیڑی شاخ دے وچوں قلت من بنی ہاشم میں آکھیا میں جی بنو ہاشم دے وچوں عمر بن عبدالعزیز نے بنو ہاشم دا نام سنیا حالانکہ اے بنو امیہ دے وچوں نے تے جڑا آن والا بندہ ہے بنو ہاشم دے وچوں میں آکھن لگے جی من ای بنی ہاشم دی کیڑی شاخ دے وچوں کیونکہ ہاشمی بھی اگو ڈھیر نے تو کیڑا ہاشمی ہے فسکت تو میں چپ کر گیا میں کہ اے بنو امیہ دا نوجوان بنو امیہ دا بادشاہ کدھر ہاشمی سمجھ کے میری تلوار دے نال گردن اڑا نہ دے وے میں چپ کر گیا میں کہ بس میں ہاشمی ہاں میں چپ کر گیا میں نو آکھن لگے کرما والیا من ای بنی ہاشم دوجی واری میں نو آکھیا بنو ہاشم دی وچوں تو کیڑے خاندان دا چشم و چراغ ہے ہن انہاں دا جواب سنو یزید بن عمر بن مورخ آکھن لگے قلت مولا علی میں علی دا غلام بولو میں علی دا غلام ایک باری تیسری باری پھر اچھی بولو میں علی دا غلام عمر بن عبدالعزیز آکھن لگے من علی کیڑے علی دا غلام فسکت تو میں چپ کر گیا میں کیا کدھر ایسا نہ ہوئے کہ میں جناب علی دا نام لما تے غصے بچ آکے میرا سر تن تو جدا نہ کر دیں میں چپ کر کے کھڑا ہو گیا فوادع عمر یادہ علی صدری عمر بن عبدالعزیز نے جدو میں نو چپ کی دیا ویکھیا میں نو پھانپ گئے کہ میں کیڑے علی دا غلام آپ نے اپنا ہاتھ میرے سینے دوتے رکھیا سینے دوتے ہاتھ رکھ کے جملہ ارشاد فرمایا قال العمر بن عبدالعزیز وَأَنَا واللہ مولا علی ابن ابی طالب کرم اللہ وجہہ ایک باری پھر اچھی بولو سبحان اللہ ترجمہ سنو گے تھے تواڈے ایمان نو بڑی حرارت اور غیرت بھی ملے گی مزید حضرت علی دے نال محبت اور انس بھی نصیب ہوئے گا عمر بن عبدالعزیز فرمان لگے کرما والیا میں نہیں جانتا کہ تو کیڑے علی دا غلام ہے میں نہیں جانتا تو کیڑے علی دی غلامی دا دعویٰ پیا کرنا ہے لیکن سن میں تینوں دسنا میں بھی علی دا غلام میں تینوں دسنا میں کیڑے علی دا غلام میں ابو طالب دے بیٹے ابو طالب دے چن علی دا غلام میں علی بن ابی طالب دا غلام تو بھی علی دا غلام تے میں بھی علی ابن ابی طالب دا غلام سن میں علی دا غلام تے ابو طالب دے بیٹے علی دا غلام یزید بن عمر بن مورخ آکھن لگا میں ہاتھ چومے کے سینے دے نال لایا میں کیا عمر بن عبدالعزیز تینوں مبارکوں میں جیڑا تیرا پیر ہے وہی میرا بھی پیر ہے جیڑا تیرا پیر ہے وہی میرا بھی پیر ہے حضرت عمر بن عبدالعزیز فرمان لگے کرما والیا بختاں تے ناز کریا کر اللہ نے تینوں بھی علی بن ابی طالب دی بھی محبت عطا فرمائی تے مینوں بھی ابی طالب دے پتر ابو طالب دے بیٹے علی دی محبت عطا فرمائی میں تینوں دسنا اس ویلے بادشاہ میں خلیفہ میں لیکن میں علی دے در دا نمک خاراں میں علی دے در دا غلام میری جان بھی علی دے حوالے میری جدڑی بھی علی دے حوالے میرے سارے جسم دا مالک علی المرتضی بے مثال کر علی دا کر علی
در علی دا بے مثال کر علی دا کر علی دا در علی دا بے مثال کر علی دا کر علی دا لا زوال کر علی دا کر علی دا در علی دا میں تھوڑے تے بڑا راضی ہاں لا زوال کر علی دا در علی دا کر میرا سارا سامان علی دا جند علی دی ایمان علی دا میرا سارا سامان علی دا جند علی دی ایمان علی دا اے دل علی دا اے دل علی دا سر علی دا کر علی دا در علی دا بے مثال کر علی دا کر علی دا در علی دا بے مثال کر علی دا در علی دا کر علی دا سارے ولیاں دا پیر غیدر آقا مدنی دا پیر غیدر سارے ولیاں دا پیر غیدر آقا مدنی دا پیر غیدر کعبہ بنیا گھر علی دا کعبہ بنیا گھر علی دا گھر علی دا در علی دا بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا پانچ واری اچھی بولو بے مثال گھر علی دا در علی دا دوسری باری پھر اور اونچی بولو بے مثال کر علی دا در علی دا بے مثال کر علی دا در علی دا چون یاراں دے صدقے چوتھی واری اونچی بولو بے مثال کر علی دا در علی دا کر علی دا پنجی واری سینے دا دل لا کے بول بے مثال کر علی دا در علی دا حضرت جناب عمر بن عبدالعزیز فرمان لگے او یزید بن محرک تینوں مبارک ہوئے تو بھی علی دا غلام ہے تے میں بھی علی دا غلام کیوں نہ غلامی کریے مینوں نبی دے کئی سیابہ نے اے گل سنائی حدثنی عدت انہم سمعوا النبی صلی اللہ علیہ وسلم مینوں نبی دے اونا سیابہ نے کئی سیابہ نے گل سنائی جنہ نے نبی تو اپنے کنہ دے نالے گل سنی کہ نبی پاک نے ہاتھ پھڑ کے علی دا فرمایا سی من قلت مولا ہو فعلی مولا ہو علی نو نبی نے ولایت عطا کی تھی نبی نے فرمایا جیدہ میں مولا او دائی علی بھی مولا ہے یزید بن محرک تو بھی علی دے نعرے مار میں بھی علی دے نعرے لانا مل کے مارا نعرہ یا علی نعرہ حیدری سارے ہاتھ چوکے بولو نعرہ حیدری ایک بندہ آجے تک سست بیٹھا ہے یہ جے نعرہ مارو کہ وہ دے چستی آ جائے نعرہ حیدری نعرہ تحقیق